جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیون والا، ہک ہک لفظ چس دیسی، ہک ہک مصرع چس دیسی۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ تھل دی سرزمین، علاقہ کوٹ شاکر توں تشریف لایا ہویا ساڈے بہت ہی خوبصورت لکھن والے دوست جناب ظہیر عباس انف بلوچ صاحب۔ تاڑیاں دا کڑکار ہونا چاہیدا اے۔ جناب ظہیر عباس انف بلوچ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی ملک زوہیب کھوکھر صاحب دا بڑا سوہنا انتظام ہے۔ تے زندگی رہی تے میرا دل کریندا اگلے سال مشاعرہ اتھے میں کرائیساں، انشاءاللہ تعالیٰ۔ بشرط زندگی۔ بڑا سوہنا بہہ کے سنسو۔ بھائی محسن تے بھائی نعمان بہت اچھی شاعری پڑھ گئے، بہت اچھے شاعر ہن، ساڈیاں سوچاں توں اتے شاعر ہن۔ 2-4 منٹ دی حاضری۔ ہاں آدم زاد خطا دا پتلا، ہاں آدم زاد خطا دا پتلا، تائیں بھٹکیا بھلیا ہویاں۔ تیرے پیار آلے فرض اچ قیس توں مجنوں یا رب سائیں ہلیا ہویاں۔ مہربانی بھائی جان۔ تیرے پیار آلے فرض اچ قیس توں مجنوں یا رب سائیں ہلیا ہویاں۔ محسن بھائی، تیرا نائب میں انف جہان تے ہو کے ساویں اٹیاں تلیا ہویاں۔ تکرار حساب دے معاف چا کر، پہلے گھٹ کوئی رلیا ہویاں۔ مہربانی جی، مہربانی، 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 مہربانی بھائی جان، مہربانی۔ دو چار دوہڑے جی، استاد شعراء موجود ہن۔ کہ ڈاڈھا ہو کے وچلا زورے ور، ڈاڈھا ہو کے وچلا زورے ور، بن وچوں وچوں جیہدا گیا اے۔ واہواں تریڈا مسیں جیہا انف بلیندا اے، جدے رکھ اے سیدھا گیا اے، جدے رکھ اے سیدھا گیا اے۔ اور نوں ہجر لعین دا گچی تے ہا، او وی ہس کے ویدھا گیا اے۔ ہن پٹدا اے اندر جو دل جئی بھوئیں تے جم ہسڑ دا لیدھا گیا اے۔ کہ لہو پیونے ہجر دے ساویں کوئی، جداں جیون جوگا متھ چھڈدا اے۔ پچھوں جتنا مڑ اداں بجیے پئے، گھت انف مزید او وتھ چھڈدا اے۔ تے او کے جانن جیہڑے طنز کریندن، کھادا پیتا اے بندہ کتھ چھڈدا اے۔ ہویا ہندا توں ہی بھیڑا کھور ہجر دا، اے جو شینہہ جیہڑا آدمی چتھ چھڈدا اے۔ کھور ہجر دا، اے جو شینہہ جیہڑا آدمی چتھ چھڈدا اے۔ کہ کھا ہجر دا شینہہ میرا ماس گیا، ہویا خوف توں کٹھا وتنا۔ خالی پنجرہ چا کے ہڈیاں دا، اگوں موت دے نٹھا وتنا۔ اور بگے کاں دی مثل ہاں لگدیاں وچ، ہر اکھ چوں ڈٹھا وتنا۔ انج ڈریاں یار جو خود کولوں میں انف ترٹھا وتنا۔ مہربانی جی، مہربانی جی، مہربانی بھائی جان۔ آخری شعر جی، بھائی نعمان چدھڑ صاحب، اے بھائیاں دے مزاج دے مطابق آخری شعر۔ ککھوں ہولیاں کر نہیں رب سنوریئی، ککھوں ہولیاں کر نہیں رب سنوریئی، ککھ سانبھ کے رکھن دی چیز ہوندن۔ جیویں ہن سرکار نوں ڈھیر پیارے، اونجے ہر نوں بھرم عزیز ہوندن۔ اور کدھ پاٹی ہے جدن وی امن میرے دی، پورے تئیاں دی پار دہلیز ہوندن۔ موہری توں بندہ ہونا ہے لٹن دے میں، جداں انف سبب تجویز ہوندن۔ مہربانی جی، مہربانی۔ ہن یقیناً آخری شعر کہ ہک وار اسار چا کدھ سنگتاں دی، پچھے تڑک تریڑ اچ رکھیں۔ شاباش، واہ، واہ۔ مینوں پیار اچ مٹھی مٹھی جھڑپاں دی نت جھنک تے جھیڑ اچ رکھیں۔ اور پکا نہ رسیں نکے نکے روسیاں دے، مینوں انف نبیڑ اچ رکھیں۔ بنی اوکھ تاں میرا اپنن ویکھیں، مینوں صرف گویڑ اچ رکھیں۔